لاہور پولیس رمضان شریف کے تحت سیکیورٹی پلان تشکیل لیتا 12,000 تو بعد پولیس اہلکار شہر دیاں چھوٹیاں وڈیاں مسجداں دے ڈیوٹی دے فرائض نبھے سن۔ نوشہرہ دے علاقے گل مارکیٹ دھماکہ 3 بندے جاں بحق 8 زخمی دے گئے۔ امدادی سرگرمیاں جاری، سیکیورٹی فورسز علاقے کو گھیرے گئیں گے۔ ہول سیلز کیمسٹ کاؤنسل آف پاکستان ڈرگ ایکٹ 2017 انتہائی خطرناک قرار دیتا۔ ایکٹ وچ او سزائی رکھیا گئے جیڑیاں دہشت گردا سانگے وی کہنی۔ اے ایکٹ سراسر ظلم دے مترادف ہے، ترمیم دے ذریعے فوری ختم کیتا ونجے۔ وائس چیئرمین حاجی محمد ارشد محمود دا سرگودا وچ میٹ دی پریس پروگرام دا خطاب۔ رمضان مبارک آندے منافع خوراں اپنے دند تکھے کر دے۔ افطار دے اہم جز کھجور دے نرخ اسمان تے پجاڑ دے گئے، عوام حیران پریشان تھا، انتظامیہ حسب معمول غائب۔